الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله ونشهد أن لا وحده لا شريك له في الملك والملكوت سبحان الله. ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده لا أمة بعد أمته ولا شريعة بعد شريعته ولا نبوة بعد ختم النبوة ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وعترته أجمعين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك
إنك حميد مجيد. ذی عزت ذی وقار علماء کرام، سامعین گرامی قدر، معززین علاقہ، بزرگوں، عزیز بھائیوں، مسلمان دوستوں، اج دے اس پروگرام دا عنوان ہے فکر آخرت۔ اس عنوان دے رکھن دی ضرورت باقی عنواناں دی بنسبت ضروری ہے۔ اس وجہ تو کر کے کہ اس دور دے انسان نے اتنیاں فکراں پال رکھیاں نے کہ بندہ انہاں خالی فکراں گنن لگ پوے تا میرے خیال وچ بندہ مک ویسی فکراں نہیں مکدیاں۔ لہذا ضرورت اس گل دی ہے اسی تسی باقی فکراں کولو آزاد ہو کے تے سب تو زیادہ فکر کریے تا آخرت دی کریے۔ آصف صاحب آکھا ہی بے مولوی مڑ ویسن، میرے خیال ہے میں مڑی پاواں۔ اس دی ضرورت اس واسطے بھی ضروری ہے کہ جس دور تو تساں تے میں گزر رہے ہیں اس دور وچ مشاغل دنیا اتنے ود گئن بڑھ گئن کہ تساں عام بندیاں نال گل کرو، لالا سنا وعدہ کے پوچھداں سر کھرکن دا ٹائم کوئی نہیں، گل انجانے دے۔ جس ویلے اے حالت میری تے تہاڈی
توت آساں لائی بیٹھیاں اس جہان وچ جنت دیاں تے بڑے بڑے محلات دیاں، بغیر کچھ کیتے ملے آنا، کائنات دی سب تو وڈی ہستی، اعلی ہستی، اشرف ہستی، اجدر ہستی او ہے آمنہ دے لال دی، آکھو صلی اللہ علیہ وسلم، جنہاں دے بارے اللہ پاک نے اپنی پاک کلام وچ فرما دیتا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِن ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ۔ میرا محبوب صلی اللہ علیہ وسلم میں تونڈیاں اگلیاں پچھلیاں ساری دیاں ساریاں معاف کر دیتیاں، او کائنات دے عظیم انسان رات نو اس دے سامنے کھلوتن پیر سج گئے، اللہ کھریاں چو لو وانا، تے مریم اسلام سیدہ طاہرہ عفیفہ لفیفہ رائقہ راکعہ ساجدہ عابدہ زاہدہ ام المومنین صدیقہ بنت صدیق، اچھی جائی تے ایٹھے اتانو پہ پڑھنے، رضی اللہ تعالی عنہا فرمیندیاں نے اتنی مشقت، اللہ اکبر، اتنی محنت، آپ صلی اللہ علیہ وسلم فرماندن عائشہ میں اس دا شکر نہ ادا کراں، میں تا مکے دا یتیم ہوں، میں تا مکے دیاں گلیاں چ یتیم بن کے پھردا ہوں، تے اس نے میرے تے کیڈا احسان چا کیتا کہ میرے سر تے ختم نبوت دا تاج سجا دیتا، افلا اکون عبدا شکورا، کیا میں اس دا شکر گزار بندہ نہ بنا؟ تا میرے بھائیو اسی فکرہ پالی پیاں دولت دی، جائیداد دی، اولاد دی، بینک بیلنس دی، سونے چاندی دی، ہیرے جواہرات دی، تے اج کل تبدیلی دی، اتھائیں ایٹھے ہو کدیں لگے گئے ہو، اے تا انج جوڑا چ ایٹھی بہور کوئی فکر مکی گئی ہے، اتنیاں فکراں پل گئیاں، انسان جتھے اس دی انسانیت نے اجاگر ہومنائی، جس تھے اس دی انسانیت نو چار چاند لگنے آئے، اس جگہ تو ہٹ کے تے او کسی اور جگہ تے کھلوتا اپنی کامیابی واسطے، اے ٹریا مڑیا اس سمجھیا اتھے وے، حقیقتاً کامیابی آکھو اتھے آئی، اتھے وے، اے ٹریا ٹھٹھیندہ ہے، ادے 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 ٹامک ٹوئیاں مریندا، اللہ دا قرآن بولیا،
قرآن بولیا اللہ تے آکھے اس اللہ وہ غفلت دی چادر پائی وداں کیڑی غفلت دی چادر اچ بچ اپنے آپ نو چھپائی وداں تے پا کے چادر تے تان کے ستا پیاں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فانساهم انفسهم اللہ دا قرآن بولیا او غفلت دی چادر چ پیا ہویا انسان کیڑے پاسے ویندا پیا ہے کتھے کامیابیاں ڈھونڈیندا ودا ہے اوے اپنے دنیا دے کل نو سوارن واسطے کیڑے کیڑے کم پیا کریندا ہے میرا کل ہنج بن ونجے میرا کل سمر ونجے میرا کل بن ونجے آمن والی نسل بن ونجے انہاں دا فائدہ ہو ونجے کدے کی پیا کریندا کدے کی پیا کریندا کدے کی پیا کریندا اللہ پاک فرما دین یا ایھا الذین آمنوا او ایمان والو پہلی گل تے اپنی دماغ وچ پاؤ اتقوا اللہ سارے دے ڈر لا سٹو تے اپنے دل وچ ڈر کینڈا پاؤ اتنے بندے ایٹھے ہوتے اللہ دا نا گھرنا پہ گیا سارے ڈر کڈ سٹو ملکاں دا ڈر کڈو سرداراں دا ڈر کڈو اوے وڈیاں دا ڈر کڈو نکیاں دا ڈر کڈو حکمراناں دا ڈر کڈو عہدیداراں دا ڈر کڈو سارے ڈر ایک پاسے چا رکھو اپنے دل تے دماغ دے اندر کیڑی شے پا گنو اتقوا اللہ کینڈے کولو ڈرو اوہ میں گٹھا لیندا کو ہور اللہ وے کینڈے کولو ناراض تے نہ تھی سو جی تھی بھی گئے ہو تو کنک میں اپنی رادی ہوئی اللہ دا فضل ہے اتقوا اللہ کینڈے کولو ڈرو کینڈا ڈر اپنے دل وچ پاؤ مسلمانو اتقوا اللہ ولتنظر نفس تو سمے والے پاسے ویکھنا یا پہ آوڑ سی ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ اللہ دی لا ریب کتاب نے مسلمانوں اے اللہ دی کتاب آدھی ولتنظر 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 او بندیا ویکھ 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 اور سوچ بچار پیدا کر بندہ فکر پیدا کر کیڑی شے دی مولا اتھے تا فکرانی دولت دیاں اتھے فکرانی دنیا دیاں اتھے کوٹھیاں تے محلہ تے کارا دیاں فکرہ پیاں کھلوتیاں نے عہدیاں دیاں فکرہ پیاں کھلوتیاں نے مال تے دولت جمع کرم دی فکر پئی کھلوتی ہے اللہ دا قرآن آدھا اس کل دا نہیں اس کل دی سوچ او جڑی کل آمنی کیڑی کل نہ گھنو چاہ اور مرن نہ لگے آنکھوں کیڑی اس قیامت دا ولتنظر نفس ما قدمت لغد کیڑی شے اڈے متیا ما قدمت لغد
اس کل واسطے کیڑی شے اگائیں متیا کیڑا توشہ تیار کیتائی کیڑا زادے راہ تیار کیتائی او کیڑی پونجی اکٹھی کیتی ہے ٹھان اور دنیا تے بندہ سفر کریندا سفر تے ٹر دے گھروں ٹرن لگیاں خرچہ گیندا کہ نہیں جی پنڈی ونجنا ہوئے لاہور ونجنا ہوئے بندہ خرچہ بنیندا کپڑے گیندا تیاری کریندا کیوں پیسے پہ گیندا ہے رات ضرورت آندی ہے خرچہ نہ ہوئے تبت بندہ کسے کو لو بھیک منگدا ودا ہوندا ہے اس واسطے ادے ٹر دے اس سفر تے بننی تا خرچے تیار کیتی کھلوتا ہے اللہ دا قرآن آدھا ہے وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ او جڑی او کل منا لیا اس کل دے واسطے کیڑی شے اگے متیا جڑی تین کام دے سی جس نال تیرا واپ امنا ہے جس تیری اتھے جڑا تا ضرورت پوری کرنی ہے جس دے نال تیرا کچھ جھگا بسنا ہے اگلے جہان دا کیڑا کیتائی او جڑی کل منا لی او میرے بھائی تو ساتے میں اس جڑی دنیا دی کل اس دی فکر چ لگے پیا آج اے دانے اکٹھے کر گنو کل کم آسن اے دولت اکٹھی کرو کل کم آسی زمین خرید گنو کل اولاد نو کم آسی اے جائیداد بناؤ اے کل کم آسی جی پنڈی وچ اے جی NHQ وچ یا جڑا تے DHA وچ یا کسی گلبرگ ٹاؤن دے اندر اے پلاٹ لے لو کل کم آوے سی او میرا بھائی اے دنیا دی جڑی کل اس دا تعامن دا پتہ ہے کسے نو پتہ پتہ نہیں ساڑی ایک کل دنیا لی آندی بھی ایوے کہ نہیں اس کل تو پہلے ہی کدیں اس جہان اچ نہ ٹر ونجا میرے بھائی اے جڑی دنیا دی کل اس دے بارج تک کسے نو بھی پتہ کوئی ہے چھڑ تو بندہ جڑا آکھے چاہ ماں پتہ میں کل ہنج کرنا ہے کوئی تو تے میں کڑے باغ دی مولیاں اللہ دا قرآن دے آمنہ دے لال حضرت محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ علیہ وسلم او مکے آلے پوچھنا ہے دسوا جی اصحاب کہف کونن دسوا ذوالقرنین کونے دسوا روح کیڑی شیوے آپ نے فرمایا کل آوائے میں دسے سا ان کل آوڑے بات اتو گل کوئی نہ لبھی آئی کوئی نہ بہی فرمایا کل آونجائے بات ان کل آوڑے بات آکھیا کل آونجائے ہی کل کل کرنے 18 دھیاڑے لگ گئے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کے فرمائے دن کل آونجائے کل آونجائے کل آپ دے دل مبارک دے اندرے کل جبریل امین آوے سی اللہ دا پیغام گھن کے آوے سی او میں دسے سی میں انہن دس دے سا لیکن اس جبریل نو بھی کوئی نہ متا کوئی نہ متا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے دن کل آوائے اے کریں دیا 18 دن گزر گئے 15 دن گزر گئے 40 دھیاڑے گزر گئے روایت دے مطابق آخر مکے والے آکھنا شروع کر دیتا فلانا کے دسیندہ اس ہنٹا او بھی چھوڑ کے لگا گیا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم مغموم ہوئے ون غم زدہ ہوئے ون مولا اے لوگ گلہ پہ کریں دن اللہ پاک نے فرمایا میرے پیغمبر پہلے میری گل سن گن لا تقولن لشیء انی فاعل ذلك غدا الا ان یشاء اللہ کل دے بارے چاکھنا ہوئے انج نہ کھیا کرو جٹو ماسٹرو انج نہ کھیا کرو میں کل ہنج کرے سا اللہ اپنے پیغمبر نو پہ فرمے دن میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم
तुसां भी कल दे बारे चाखना होवे इंज ना आखिया करो इन्नी फाइलुन ज़ालिका गदन, मैं कल इंज करे सा, नहीं नहीं आखिया करो जे उसने चाहा तो मैं इंज करे सा, इल्ला अन यशा अल्लाह, आखिया करो इंशा अल्लाह मैं कल हिंद करे सा, क्या आख्या करो समझ आनी पहले क्या आखसा पका गई सो ई साडा वजीफा होना चाहिए। आइंदा दी कोई गल करा तो के आखा, एक जट है ना खुशहाल गड़े ना, तू वह ना पे मंडी ते तुसा पिचरंदे वाली नेड़े लगनी कि कोई होर ने, अच्छा उस मंडी ते वहना पिया ते ला राय तो को बंदा मिलया, आखा लाला कदे वहना, अखे मैं मंडी ते वहना पिया को बकरी वकरी घिनन, तो ओ कोई शुदा चंगा बंदा हाई, उस आखे लाला आख अल्लाह ना हुक्म होया तो इंशाअल्लाह मैं बकरी घिना सा, उस आखा लाला वा तू दाड़ी इंशाअल पैसे मेरी जेब बचन ते बकरी मंडी ते होसी, तू वंज बड़ा मंडी ते उत्थे गया ते अगे ओ बिरादरी वदी आई, जानने उस बिरादरियां एन गुठा वाले फिरा भी जानने हैं जी, को सुना जानने को नाल ताल्लुक तो नहीं दे, ओ बिरादरी मिल गई, उस जेबियां रखी हर शय ते गया, जेबा कपड़ कटेंदा ते घिन गया, इस हन कीता सौदा, सौदा करके आदा लाला कितने पैसे के इतने, आखे लाला मैं इतने दे, आखे लाला दे, जेब बिच हाथ पहना, हाथ सीधा थला निकल गया, सोची पै गया के करिए, मुड़ा घर आया कह भिराऊ कोल गया, लाला पैसे दे मैं सौदा कीता ते बकरी गिननी, बात इत्थों घरों पैसे खड़े, हन जेबे नाल हाथ रखा होया, जेबे हाथ पाया होया, हन के बाद इंशाअल्लाह पैसे मेरी जेब बचन, इंशाअल्लाह मैं मंडी ते वहना पिया, इंशाअल्लाह बकरी मंडी ते होसी, इंशाअल्लाह मैं घिन के आसा, इंशाअल्लाह मैं घीना पिया, हन भुल्ला ही नहीं, लेकिन कहीं आख्या ठोकर खाकर संभलने वाले जीत है तेरी हार नहीं, बंदा बंदा भुल्ला वद्दा होवे, भुल्ला वद्दा होवे, भुल्ला वद्दा होवे और राह भुल गया होवे ते वत कदई भुल्ला भटका जे राह ते चढ़ वंजे तो अल्लाह आखदा ओए हाना तक तू भुल्ला रहा, कोई गल नहीं है मेंढे बंदिया, अज मेंढे दरवाजे ते आ गया ते मैं ऊ जात आ, मैं बंदे नू कल दा ताना कदे नहीं दिता, तू कल के करेंदा रहा, नहीं नहीं नहीं, ए दुनिया ले आख देन, दुनिया ले आखसन अगर बंदा चोर है, उचक्का है, बदमाश है, अल्लाह उसनु तौफीक चा दिती, छोड़ दी थी ओ जिंदगी, आया ते रब वाली जिंदगी इख्तियार चा कीती, मेरे नबी दी इताअत वाली जिंदगी इख्तियार चा कीती, लोग के आख देन 7 चूहे खा के ते बिल्ली, मतलब है तुसी भी आखने है वो एक है 7 चूहे खा के 100 चूहा खा के बिल्ली हज्जियां टुरिए, और मेरे मुसलमान भाइयों ते बुजुर्गो खुदा दी कसम चा के आदा खाना खुदा विच बैठा, अगर कहीं 100 साल उस दे दरवाजे ते नहीं गया, 100 साल दी जिंदगी गुजर गई नहीं गया, ख्याल आयो ओखो एक झाड़े ता मैं मरना, बात उस दे कोल ता वंजना, बात उठो मुड़ा आया उससे दे दरवाजे ते, अपनी पिछली दी जो कुछ गुजरी आई उसनु सामने रख के आदा मौला मैं तो ए करके आया, ए करके आया, अज तेरे दरवाजे ते आ गया, मेरे मुसलमान भाइयों बुजुर्गो, अल्लाह तबारक व तआला इंज नहीं आख दे और तू कल कत्थे टिकर ही 100 साल कत्थे गुजारी, अल्लाह पाक फरमांदे तू आया ना, तेरे आमन च ता देर थी गई, मेंढे राजी होमन च देर कोई नहीं। इस वास्ते मेरे भाई इस कल दा सोचना, ये जी कल है ना वो क़यामत वाली कल, उसकी फिक्र करनी, ए फिक्र अज पालनी मैं ते तुसां,
ایک قرآن بار بار تذکرے کریندا ایک حصہ قرآن دا معاد تے ہے قیامت تے ایک حصہ قرآن دا صرف اور صرف بار بار قرآن اے ذکر کریندا قیامت دا کیوں کریندا اس سے واسطے کریندا اس نو پڑھ تے اس نو ویکھ تے اپنی کل واسطے کوئی شے اگائیں مونچ اج منجے سے جن ذمدار آتے نا اج ریسے تا کل چیسے آکھنے ہو تے اج کنک را دیا تا کل کے چیسے کنک نا انج نہیں کہ اج تو رائے کنک تے کل تو نہیں جائی تے سونا اگا پہ ہوئے نہیں کنک ریسے تا کنک چیسے چھولے ریسے تا چھولے چیسے جماعت توڑیا ریسے تا او چیسے آج ریسے کل چیسے اور میرا بھائی اے تیری تے میری زندگی اے بھی ایک کھیتیا آج اس کھیتی وچ بوائی کر گھن بجائی کر گھن اس نو راہ گھن کل ون کے چیسے او ہتھے ون کے کل جڑی قیامت آمنیاں اے فکر ہونی چاہیے کہ نہیں یہ ضروری ہے باقی فکر نالو اے فکر انتہائی ضروری ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے امت دی وچ اس فکر نو پہ وست کیتا صحابہ دی پوری زندگی پڑھو پوری زندگی صحابہ دی پڑھو او تک قدم تاں چین دن اے جڑا میں پیر اگائیں پٹ کے رکھن لگا یہ جنت والے پاسے ویندا پیا کہ جہنم والے پاسے ویندا پیا اتنی فکر پیدا کر دیتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی امت دے اندر موت جڑی نا موت اس تا آمنا ہی آمنا کہ نہیں کوئی اے ہو جا چھڑے بندہ ہے جڑا آکھے موت نہیں آمنی جی الحمدللہ اسی سارے مسلمان ہیں نا اسا سارے دا ایمان ہے موت آمنی یار جس لئے ایمان بھی ہے وے توت ایک چیز تا تساں تے ماں زیادہ فکر ہونی چاہیے کہ موت جے آمنی تے موت تو بعد کیڑی شے کم آمنی اے فکر پیدا کرنی ہے موت تو بچ کو ملک کو سردار کوئی اچھا چلو اے موت اے ہو جئی شے نے میرے بھائیو اس جٹاں تے بھی آمنا تے مولویاں تے بھی ان مولوی من نال کاوڑی تھی ویسن بس آمی ماروں ہیں جٹاں تے بھی آمنا تے مولویاں تے بھی امام صاحب تے بھی آمنا تے مقتدیاں تے بھی آکھو آکھو منی آؤ مقتدیاں تے بھی پڑھیا لکھیا تے بھی آمنا تے ان پڑھا تے بھی موت آمنا وکیلاں تے بھی آسی تے انہاں دے موکلاں تے بھی جج تے بھی پلے پہ بلین دیو وزیر اعظم تے بھی صدر تے بھی جی گورنر تے بھی بڑے عہدیدار تے بھی چھوٹے عہدیدار تے بھی مردہ تے بھی عورتہ تے بھی جوانہ تے بھی بچیاں تے بھی آسی اے مقتدیاں تے بھی تے امامہ تے بھی آسی اے مریداں تے بھی آسی تے ہن پلے پہ بولیں دے ہو ہن پلے گل کرے پہ آسی کہ نہ آسی جی آسی تو تے میں کیڑے باغ دی مولیاں اے موت تا آمنہ دے لال تے بھی آئی صلی اللہ سبحان اللہ بخاری اٹھاؤ نا باب وفات النبی صلی اللہ علیہ وسلم وہ روایتاں دیا امام بخاری رحمت اللہ علیہ نے حضور اکرم صلی اللہ علیہ وسلم بیمار تھیے سخت ترین بخار ہے ہاتھ نہیں لایا ویندا آپ نے پیالہ کول رکھا اس وچ ہاتھ بڑین دن بت متھے تے لین دن بت ہاتھ بڑین دن بت متھے تے لین دن
بت متھے تے کپڑا گلا کر کے رکھیں دن اس سے حال بخار شدت حدت بخار دی کریندیاں آپ صلی اللہ علیہ وسلم تے بھی موت آئیے آپ دا انتقال مبارک ہویا موت مبارک آئی موت آندی نا جیڑا بندہ فوت ہوندا اس دی جدائی دا غم ہوندا کہ ہوندا ویسے تو ساڈا ایمان ہے نا بموت بر حق ہے تسی بن کے کیا دیو او میت والے گھر ویندے تو کیا دیو کی انجا نہ آکھ دیو نا موت تا بر حق شے وے بھائی جدا ہو گیا بہن جدا ہو گئی والد جدا ہویا جی بیٹا جدا ہو گیا بیٹی جدا ہو گئی اے جدائی دا دکھ ہوندا اے دکھ سارے انو ہوندا تین تے مین بھی ہوندا چھوٹے تے بڑے نو بھی ہوندا اے دکھ میرے نبی دے گھر وچ بھی آیا میں تن سناواں ایک ماں دا دکھڑا سنا سکتا اجازت ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی وفات ہو گئی میری ماں حسنین کریمین دی اماں سیدنا علی دی گھر آلی خاتون جنت سیدہ طاہرہ حضرت فاطمہ آکھو رضی اللہ تعالی عنہا والد دی وفات ہوئی نا تکے فرمیندیاں صبت علی مصائب لو انہا صبت علی مصائب لو انہا صبت علی الایام سرن لیالیا ماذا علی من شمب تربت احمدا اللہ یشم مد الزمان غوالیا صبت علی مصائب لو انہا صبت علی الایام سرن لیالیا او لوگو آج مینڈے تے مصیبت داؤ پہاڑ ڈھے پہ آئے ایڈی میرے تے مصیبت آ گئی ہے ایڈے دکھا نے من ولیٹ لے آئے دکھا تے غم دی گھڑی آ گئی ہے فرما دیا نے اے جڑی گھڑی مینڈے تے دکھا دی آئی ہے اگر اے گھڑی دن تے آوے تا دن او گھڑی رک رہا تا برداشت نہ کڑیا دن رات تھی ونجیا دے سورج تے آ ونجیا تا سورج بھی بے نور تھی گیا ہویا ایڈا غم میرے تے آ گیا ہے مسلمانو ہاں بت بیندیان او حضرت انس نو حضرت مغیرہ نو ون کے آدیاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے رضائی چچا زاد بھائی نو آکھ دیا نے ون کے کنجے مغیرہ ون کے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی قبر منور دے اتے مٹی دے بھیلے پا کے آ گئے او فرمے دن بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ فتقدیر اللہ یالو ولا یولا اللہ دی تقدیر غالب ہے اس تے اور کوئی شے غالب نہیں آ سکدی بہرحال میرے بھائیو موت آمنی ہے ہر ایک تے آمنی ہے اس تو بچن والا کوئی نہیں موت تو بچ سی تا صرف کون ذرا اچھا نہ گنو اللہ دا قرآن فرمائندہ ہے کل نفس ذائقۃ الموت بات کدیں قرآن فرمائندہ ہے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام کدئی قرآن آدھے کل شیء حالک الا
وجہ وجہ تو مراد ذات ہے اللہ دا قرآن آدھا ہے کل شیء حالک موت آمنی ہے الا وجہ مگر صرف اللہ دی ذات بچنی ہے اور کہہ نہیں بچنا اس واسطے مسلمانوں روایت آندا ہے کہ ایک فرشتہ آسمان تے ہر ویلے ایک آواز لیندا پیا او آواز لگدی پئیے من تے تہن غفلت چوں کڈن واسطے آواز آندی پئیے او فرشتہ کیا دا لہو ملک ینادی کل یوم لدو للموت وابنو للخراب الا یا ساکن القصر المعلا ستدفن عن قریب فی التراب او فرشتہ آواز پہ لیندا ہے کیڑی آواز پہ لیندا ہے آدھا لدو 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 للموت او بچے جنن آلیو بچے جنو بچے پیدا کرو کیڑے کم واسطے آکھے للموت موت دے واسطے پیدا کرو لدو للموت وابنو للخرابی اوے اونچیاں بلڈنگاں تے محل بنا لیو قصر صدارت بنا لیو اوے اونچے دبئی دے ٹاور بنا لیو او برج خلیفے بنا لیو 100 منزلہ عمارت بنا لیو او کیا دے وابنو للخرابی بناؤ بچے جنو مرن واسطے عمارت بناؤ ڈھمن واسطے جڑا جمعے اس کل آکھو کھلو وہ جی ہنا جو کو آکھا من دو جس جڑا جمعے اس کل اور جڑی شے بنی ہے عمارت بنی ہے اس کل آکھو اس کل ڈھمنے جیڑا اج جمعے کل مرنے جیڑی اج بنی ہے اس کل ڈھمنی ہے وابنو للخرابی الا یا ساکن القصر المعلا او اچیاں ماڑیاں میں رمنا لیو کہ سمجھیں دیو اتھائی ٹکر آسان نہیں ستدفنو عن قریب فی الترابی عن قریب ویلام دا پیانے موت آویسی سومی منزل تو چاہ کے توہن بھی مٹی وچ پور دیتا ویسی آخر توہاڈی تے میری منزل ہوا مٹی ون کے بننی ہے اس سے مٹی وچ بننا ہے میرے بھائیو لہذا موت کٹل حقیقت اس آمنا ہی آمنا ہے اس تو سوائے اللہ دی ذات تو بچن والا کوئی نہیں اللہ نے قرآن وچ پیغمبراں دی موتاں دا ذکر کیتا ہے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی حضرت سلیمان دا ذکر کیتا ہے فرمایا فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتی إلا دابة الأرض تأكل من ساعة فلما خر تبينت الجن أن لو كانوا يعلمون الغيب ما لبثوا في العذاب المهين اللہ فرمائندا ہے حضرت سلیمان دی موت دا تذکرہ کریندا ہے حضرت یعقوب دی موت دا تذکرہ کریندا ہے ایک آکھنا لاکھ دے توجہ نال سنائے آکھنا لاکھ دے ایتھے آمنہ دا جایا نریا تے تو کس امڑی دا جایا اس موت تو میرے بھائیو بچ جی سارے آتے آمنی ہے لہذا موت تا آمنی ہے میں تے تن حکم کے دیتا گیا ہے اللہ اے موت تے حیات موت تے زندگی کیوں پیدا کیتی ہے اے پیدا اس واسطے کیتی اللہ پاک نے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی
خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. میں ویکھنا چاہتا تہاڈے وچوں کیڑا ہے جڑا چنگے چنگے عمل کریندا. جے کر چنگے عمل کرے سے اپنی زندگی بنے سے زندگی کنجے بن سی میرے بھائی. سب تو پہلے عقیدہ درست. سب تو پہلے آنکھو آنکھو عقیدہ درست ہوئے. بندہ تسلیم کرے خالق بھی ذرا آنکھو مالک بھی رازق بھی محیی بھی ممیت بھی نافع بھی زار بھی مشکل کشا بھی حاجت روا بھی کار ساز بھی بگڑی بنا منالا بھی دکھاں وچ کم منالا بھی بیماریاں وچ شفا دے منالا. ذرا اچا ناک سونا مزہ ناک سی. بیماریاں وچ شفا دے منالا اے آئی بلا منو ٹالن والا. دکھاں وچ بیماریاں وچ گھرا ہویا بندہ تے بات اس دیاں انہاں دکھاں نو مداوا کرن والا. اچا عالم الغیب حاضر و ناظر فریاد رس ضرورت منداں دیاں ضرورتاں پوریاں کرن والا ہر ایک دیاں دوروں تے نزدیکوں سنن والا. اچا اچا اس نو پکا کر تے وت اپنی زندگی واسطے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو نمونہ چا بنا بندہ. اس نمونے نو سامنے رکھ کے اپنی زندگی گزارنے دی کوشش کر میرا بندہ. اگر اس تے چل دا رہے ہوں تا وت کے بن سیا اما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. بندہ من خاف مقام ربی ڈردا رہیا کیڑی گلو ایک دھیاڑے اس دے سامنے کھلومنے رب دے سامنے کھلومنا ہے. اللہ فرمائندا جیڑا اس کو لو ڈردا رہیا سورت رحمان وچ فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان فبأي آلاء ربكما تكذبان. اتھے فرمایا من خاف مقام ربه ڈر پیدا ہو گیا اس دل وچ ہائے اس دے سامنے کھلومنا ہے. بات خالی کھلومنا نہیں بات تیری تی میری زندگی دی مثل پیش ہومنی ہے. کدی واہ پہ نے کچہریاں نال اللہ شالا کہہ کو بھی واہ نہ پائے. اللہ سارے بچا کے رکھے. اچھی آمین چاکھو. اے ہن جڑے وچ آمین نہیں پیا دو دن ہا وت بڑے وساں ملک بن کے تلا گنگ تے وت ہوٹل تے ٹکر کھساں. اے شوق ہوندا لوگاں خدا بچائے اس کو لو. آمین آکھو. بیماری ایک کچہری. ساڈے استاد ہے مولانا محمد حسین شاہ صاحب نیلوی رحمت اللہ علیہ حضرت فرمیندے ہوندے ایک کچہری تے بیماری گھرے چا دیسی بھواری ہے کہ نہیں. انجان دی انجان تھیندا کہ نہیں. اللہ پاک فرمیندے اتھے آمنائی تونڈی مثل بندی پئیے جو کچھ بھی کریں دائیں حتیٰ کہ قرآن فرمائندہ ہے جیڑا بندہ منہ چو جیڑا بھی بول بولیں دائیں ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید. جیڑی گل کریں دیو چنگی کریں دیو یا ماری کریں دیو معاملت
عملت من خیر محضرا وما عملت من سوء محضرا مقدر ہے. فرمایا جیڑا چنگا کم کیتا ہی تا محضرا سامنے ہو سیا, جے برا کیتا ہی تا سامنے ہو سیا. بات اللہ پاک فرمیندن بات اتھے جس ویلے آسیں مت کھلو سے کنجے ہو سیا میرا بھائی. آ میرا بھائی فکر کراں تو تے میں اس جہان تے اس کل دی اس قیامت دے دن دی. او دن بڑا اوکھا دن بڑا اوکھا دن. اذا الشمس كورت واذا النجوم انكدرت واذا الجبال سيرت واذا العشار عطلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودة سئلت بأي ذنب قتلت واذا الصحف نشرت واذا السماء کشطت چمڑی لا دیتی ویسی آسمان دی. سوکھا کم نہیں اے جڑے واشی درندے تے جانور نہیں اے بھی کٹھے تھی ویسن ساریاں واشتاں ختم تھی ویسنی. اور سمندراں وچ اگ لگ ویسیا بندیا اگ لگ ویسیا. انہاں سمندراں وچ سورج بے نور ہو ویسیا, ستارے جھڑ ویسنی, چن بے نور تھی ویسیا. بڑا اوکھا ویلا اوسیا اوکھا ویلا اوسیا. میری اماں جان فرمیندیاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن بندے اللہ دے دربار وچ آسن کہ مرد اور عورت دے جسم تے کپڑا کوئی نہ ہو سی. اماں جی پوچھن لگیاں اللہ دے پاک پیغمبر مرد بھی ہو سن تے عورتاں بھی ہو سن کہ بنسی وت. فرمایا عائشہ او دھیاڑا ایڈا اوکھا ہو سی کہیں کو کہندے پاسے ویکھن والی گل ہی کوئی نہ ہو سی کوئی نہ ہو سی. بڑا مشکل ترین وقت ہو سی مسلمانوں. اتھوں ٹرن لگیاں بھی اوکھے اوکھے میرے بھائیو, اتھے پہنچ گیا وقت بھی اوکھی اوکھے. سورج قریب کر دیتا ویسی یوم تبدل الارض غیر الارض, اے زمین انج نہ ہوسنے بدل دیتی ویسی زمین. اللہ دا قرآن آدھا ہے جو کچھ زمین دے اتے سارا چٹیل میدان بنا دیتا ویسی. انا جعلنا ما علی الارض سعیدہ. سارے جے رمضانی حافظ ایٹھے مدن کے کرام انا جعلنا ما علی الارض زینت اللہ لنبلوہم ایہم احسن عملا وانا لجاعلون ما علیہا سعیدا جرزا. او خوشحال گڑا لیو اج تکیں دیو پار ڈھیریاں پیاں دس دیاں تو سا اچھی جائی تے تھلے جھکیاں جاواں کدیں اونچائی کدیں جھکائی ہے. اللہ دا قرآن پیادہ نے او کالا لدن ناسی تما جعلنا اس نو اللہ پاک کے کر دے سی انا لجاعلون ما علیہا سعیدن جرزا. کوئی اونچ نیچ ڈھکا ڈھیری پہاڑ درخت دریا ندیاں نالے کچھ بھی نہ اسی اے ہموار کر دیتی ویسی. بات اس دے دربار چ پیشی ہونی ہے میرے بھائیو. اللہ پاک فرمائے دن او بندہ ایڈی غفلت چ پیا ہو جائے اتنا تکاسر چ پہ گیا ہے بڑھوتڑی دے وچ پیا ہے اس دن ہلاکت چ پا دیتا ہے. ایڈا غافل ہویوں الہاکم التکاسر حتی زرتم المقابر. او یہاں تک کہ قبرہ دی زیارت کر گدی موت دا ٹائم آسیا. بات بندہ آکسی آج تک تسی تے میں فکر کوئی نہ پہ کریں دے. آج تسی آکسو مولوی آیا دو گلہ کیتیاں ہو گیا تساں بھی گئے تے میں بھی گیا نہ میرا بھائی آج فکر کر گن ورنہ موت دا گھنگرو جدو کھڑک ویسی وات بندہ آکسی اس فرشتے نو بھی آکسی رب نو بھی آکسی میں تھوڑی جائی محلت چا دیوا میں تھوڑی جائی محلت چا دیوا میں تھوڑا جیا ٹائم چا دیوا او کی کرے سی اس ٹائم نو گھن کے
وعدہ جی من ٹائم دے اچا فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ میں ہن صدقے کر گی سا میں نیکیاں لے پاسے لگ پوسا او میرے بھائیو اے اللہ دی لارے کتاب پیادی نے اے آکسی من موڑیا پچھائے دنیا وچ کہ کرے سے انی ترکتم او جڑے میں نیک عمل چھوڑی کھلوتا ہوں میں ہن او عمل کرے سا میں موڑ سکتو پچھائے موڑو چا اللہ دا قرآن آدھے کلا جیڑا ادے گیا اس مڑ کے ادے وات جی کلا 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 ہرگز نہیں او ہن اتھوں گیوں تا کتھے رمنئی ومن ورائہم برزخ الی یوم یبعثون ہن تو برزخ وچ رمنا ہے او پردائی دنیا تے آخرت دے درمیان ایک ماجراتا علاقہ ہے اس علاقے وچ رمنا تے کدوں تک رمنا الی یوم یبعثون قیامت والے دن تک اے جڑی روح نکلیا ہن مڑ کے ادے اچا دسو ماں تسی تو آکھنے جمراتیاں موڑاں دیاں اے بنیریاں تے آ کے اجنیاں پتکینیاں کے کریں دن ساڑھے گھر آلے کے پہ کریں دن انہا آج شب برات آئی کوئی وقت سیونیاں پکائیاں کے نہیں کوئی حلوہ پکایا نے کے نہیں تے وقت پکا کے مولی اور نہیں متنے کے نہیں ساری گڑبڑ اس مولوی کیتی ہوئی ہے اس نو لالچ اپنا نا قوم نو دوئے پاسے لائی کھلوتا اللہ ہدایت دے وے اچھی آکھو اللہ سارے نو ہدایت دے وے اللہ سارے نو جنت نصیب فرمائے اللہ اس سے راہ تے محنت توہن تے ہر بندے نو اللہ چلائے جیڑا راہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ماں تے تسان دس کے گئے ون تے اس راہ تے چلائے جس راہ تے بندہ ٹرے تا سدھا جنت تک پہنچ بیندا آکھو آمین عرض کرنا چاہندہ الہاکم التکاثر حتی زرتم المقابر اور بندے لگا رہے ہوں تکاثر دے اندر بڑھوتڑی دے اندر لگا رہے ہوں بڑھوتڑی دے اندر ہی ود ونجے دولت ود ونجے اولاد ود ونجے اللہ پاک فرمائے دن ہے بھی کیڑی شے اے جو کچھ جس کام تے توں لگا پیا اعلمو انما الحیات الدنیا لعب ولہب وزینت وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد کمثل غیث اعجب الکفار نباته ثم یہیج فتراہ مصفرا ثم یکون حطاما ثم یجعله حطاما وفی الآخرة عذاب شدید ومغفرة من اللہ ورضوان وما الحیاة الدنیا الا متاع الغرور میرے بھائی اللہ وقت وقت دسیندہ پیائی وقت وقت پیا دسیندہ ہے او میرا بندہ اس دنیا چ مستغرق ہویا پیائے ایک زینت تفاخر بینکن تکاثر فی الاموال والاولاد اے زینت ہکی دویتے فخر کرنے اولاد دے بدھن تے مال دے بدھن تے اس سے کم میں چپے ہویا کوئی نہ اے جو کچھ بھی ہے بھی سارا فانیاں اس مال بھی فنا ہوم نہیں اس اولاد بھی فنا ہوم نہیں اس دولت بھی فنا ہوم نہیں اس اقتدار بھی فنا ہوم نہیں اس فلانی جڑی چیز تے تو لگا پہ آئے اے ابلیس کی تی کھلوتا ہے زین للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذهب والفضة والخیل المسومة والانعام والحرث ذلك متاع الحیات الدنیا اے کھیتیاں اے سونا اے چاندی اے گھوڑے قرآن آدھا پیا
اے ساریاں چیزاں کیون متاع الحیات الدنیا، اے تا دنیا دا ساز و سامان ہی بندیا، اس تے کیوں فریفتہ تھیا کھلوتا ہے؟ او بندہ میں تا تیرے واسطے او تیار کیتا ہے جیڑا کہیں آنکھ ویکھیا نہیں، کہیں دل تے اس دا دے خطر تک بھی نہیں آیا۔ میرا بندہ ہن سوچیندا ہے اساں مڑنا تا چاہندے ہاں پر میری تا زندگی برباد گزری پئی ہے، زنا وچ گزری پئی ہے، شراب وچ گزری پئی ہے، جی میں تا اللہ دیاں نافرمانیاں وچ گزاری ہے، ساری زندگی میں تا خدا کولوں دور رہ کے گزاری ہے، میں کے کراں او میرے بھائیو اج ارادہ کراں چاہ اساں مڑنا ہے اللہ لے پاسے، رجوع کریں دے اللہ لے پاسے، دل چے آسی ہائے ہائے میری کل جڑی گزر چکی ہے اس دا کے بنسی۔ سنو میرے بھائیو اللہ دی لا ریب کتاب دا اعلان سنو، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا۔ اللہ پاک فرمائیں یا عبادی اسی تسی تا کوئی بندہ گناہ چا کریندا، غلطی انسان کو لو تھی بیندی ہے، انسان کو لو تھیندی ہے میرے بھائی، اسی تسی پچھا لگ کریندے اس دا اوے فلانے ساری زندگی ایک بندہ گناہ وچ گزریندا پیا ہے، اللہ دی نافرمانی گزریندا پیا ہے، میرا مالک اتو صد کے آدھا یا عبادی او مینڈے بندیا، کیڑیاں محبتان اللہ نو آدھا میرے بندیا کیڑا بندہ الذین اسرفوا علی انفسہم جڑا اپنی جان تے ظلم کر بیٹھا، کفر کر کے، شرک کر کے، بدعتاں کر کے، رسماں کر کے، چغلیاں کھا کے، زنا کر کے، شراباں پی کے، کلباں نو آباد کر کے، مسیتاں نو ویران کر کے اپنی زندگی برباد کر بیٹھا ہے۔ اللہ فرمائندے نے لا دمینا نہیں وہ کھلو وہ جی ہونا بھراما کو لے پچھن دو ہائے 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 نو یہ تو سمجھیں دے اس یس ہوندا کہ مثبت تے نو ہوندا منفی، لا نہیں اللہ فرمائے دن جے تو اپنی جان تے ظلم کیتی ہے ٹھائم مینڈا اعلان سن لا تقنطوا من رحمت اللہ، اس دی رحمت کو لو نا امید نہیں ہومنا مولا کے کرے سے فرمایا تو ٹر پو او گناہ مدی گٹھڑی چابن تے تیرے گناہ اتنے تھی بنن اس زمین تو گھن کے آسمان تک اے تیرے گناہ منال بھریا ہویا ہوئے، ان گناہ چا تو گھن بات تو ٹر پاؤ میرے آلے پاسے اللہ پاکا دن تو ٹردا سے تمہیں رحمت بھاج کے تو دان جفیاں پہندی ویسی بات تین جفیاں پا کے گھننا سی بات تو میں نے دروازے تے آگے ہو بندہ تے پاس صاحب کا کیتی ہوئی تے تیری آنکھ جو ایک حج ڈھے پئی ایک آنسو نکل گیا میرے خوف دی وجہ تو کر کے اللہ پاکا دن او ایک آنسو تیرا ڈھٹیا تے میں بلدی ہوئی تیرے حصے دی جہنم دی آگ بجھا دے سبحان اللہ لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا، میں
تیرے سارے گناہ معاف کر دے ساں سارے معاف کر دے ساں اج بھی ٹائم دتی کھلوتیں مہلت دتی کھلوتیں کدوں تک دتی ہویا اکھے جدوں تک گنڈی تک روح نہیں آندا معلم جغرغر حدیث چاہندا نا جی اتھے تک روح نہیں پہنچدا نکلن اس تو پہلے میں تن مہلت دتی ہویا خالی مینڈے دروازے تے لگا آ کے حجو چواہات ایک حج چواہات میں تونی ساری زندگی دے گناہاں تے لکیر پھیر دے ساں بل تیرے ذمے کچھ نہ چھوڑے ساں کچھ نہ چھوڑے ساں ہائے ہائے قربان ونیا قرآن دی شک بے شک کتاب دے تو اللہ دا قرآن ہے اللہ فرمائیں جے تو ٹر کے آ گئے ہوں میرے دروازے تے آئے ہوں وقت تد رجوع چا کیتا اپنے کیتے کو لو توبہ چا کیتی اللہ فرمائیں اللہ من تاب و آمنا مشرک آئے ہوں ایمان گھن آئے ہوں موحد بن گئے ہوں میں کہ کرے ساں و عمل عملا صالحا وقت تو کم بھی او شروع کر دیتے جڑے کم میرے پیغمبر دی سنت دے مطابق نے اللہ وقت کے کرے سے فرمایا یبدل اللہ سیئاتہم حسنات او تیری زندگی دے ساریاں گناہاں نو مٹا کے انہاں گناہاں دی جگہ تے بھی نیکیاں لکھ دے سبحان اللہ نیکیاں لکھ دے ساں نیکیاں لکھ دے ساں میں تن ہاں جے تو تیل تا گناہ گھن کے آئے ہو آج میرے دروازے تے آیا انہاں دے دروازے تے گیوں تا دھکے کھاندا وقت سے تے میرے دروازے تے آئے ہو تا میں تن عزت دیاں چادراں پوا دے ساں عزت دیاں چادراں پوا دے ساں تا میرے بھائیوں گل مقصود کے وے عرض کرنے دی غرض وے کہ آج تساں تے میں بڑیاں فکراں پالی کھلوتے ہیں انہاں فکراں نو چھوڑو تے سب تو زیادہ فکر کرنی ہے تا آخرت دی فکر کرنی ہے اس جہان دی فکر کرنی ہے اوکھا جہان ہے اوکھا جہان ہے اوکھا جہان ہے او جنہ فکراں کیتیاں جنہ فکراں کیتیاں انہاں دا کے بنیا تسی تاکھ سو ان مولی لگے راندن آ میرا بھائی او جنہ فکر کیتی ہے بات انہاں اپنا عقیدہ بھی درست کیتا ہے بات میرے پیغمبر تے اپنیاں جاناں بھی وار دتیاں نے بات میرے پیغمبر دی شریعت اپنے آپ نو قربان کر دیتا ہے بات انہاں میرے پیغمبر دی محبت چاہ کے اپنا سارا کچھ فنا کر دیتا ہے انہاں دے بچے ذبح ہوندے رہے انہاں آکھیا کوئی گل نہیں او آپ ذبح پہ تھیندے کوئی پرواہ نہیں جائیداداں گئیاں اولاداں گئیاں مکان گئے دھرتیاں گئیاں فصلاں گئیاں مدینے دیاں کھجوراں ٹر گئیاں وقت کی ہویا اے میرے بھائی جنہ فکر کر لئیے میرے آقا دیاں بیٹیاں میرے آقا دیاں بینیاں دن قیامت دے جس ویلے پل صراط تو گزرن لگ سن اللہ نبیاں نو آکسی او میرے نبیوں تو ہاڈیت نگاہاں بڑیاں پاکیزاں مقدس نگاہاں نے پر میں اللہ حکم دیندا اپنیاں نگاہاں تھلے کرو محمد دیاں دھیاں گزر دیاں پیاں نے معمولی گل نہیں ہے او جماعت آندی پئی ہو سی او ٹر دیاں دے ہو سن اللہ پاک فرشتے مجھے سی بنجو صدیق دی جماعت آندی پئی ہے علی المرتضی آندے پہنے حسنین آندے پہنے حسن آندا پیا ہے حسین آندا پیا ہے عباس آندا پیا ہے ابن عباس آندا پیا ہے معاویہ آندا پیا ہے استاد والد سفیان آندا پیا ہے او آندا پیا عثمان حیات کھو آندا پیا ہے او شجاع دا بادشاہ علی آندہ پہ آئے اللہ فرشت ونجو اے آمدے پہنے انہن من کے آنکھو سلام قولا من رب الرحیم اللہ دے سلام ہونے جیڑا منیسی اے اجر ملسی تے جڑا اس فکر نہ کرے سی وقت میرا بھائی بندہ اٹھے ویسی او پوچھن مر ربو کا ما دینو کا ما تقولو فی حق حاضر رجل
چلو بات کدیں حاضر سن سیاں ما تقول فی حق هذا الرجل الذي بعث فيكم او پوچھی مر ربک یاکسی ہا لا ادری او رب کوڑی کہ ماں تو کوئی پتہ نہیں او دین کیڑی اے وتاکسی دین کے دسمت پتہ ہی نہیں سن کے پتہ دین کیڑی شے اے مولیاں دا کم ہے دین والے پاسے ونجنا اسی تیاں بس میرے بھائی میں تنزن نہیں آکھ رہا واللہ العظیم تنزن نہ آکھ رہا میں تے تن اے فکر کرنی چاہیے فکر کرنی چاہیے میں نے کولی پوچھا ویسی تے چھڑے کولی بھی پوچھا ویسی ہر ایک کو پوچھن مر ربوں کا دسو رب کیڑی بات پوچھن ما دینوں کا او دین کیڑی بات پوچھن حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے بارے او جس ہستی نو تہاڈی طرف اللہ نے نبی بنا کے بھیجائی انہاں دے بارے کہ تسی تے میں جواب دساں جس نے اللہ نو رب منیا دین اسلام تے ٹریا اللہ دے نبی نو نبی من کے آپ دی اطاعت کیتی او جواب دے سی تے جڑا جواب دے سی نا حکم اسی نم کا نامت العروس او برزخ دی زندگی میرے بھائی او میرے بھائی میرے بزرگ میرے عزیز اے وقت میرے تے تیرے کولے زندگی دے 4 ٹوٹے جڑے باقی اے وقت ہی اس وقت ادے آ اس پاسے موڑ آخرت دی فکر پیدا کر موت آمنی ہے اتھے کئی بزرگ ہوندے میں آندہ رہندہ ہوں کہ دور دا او اج کوئی نہیں اتھے کدے گئن مستان آباد پیا کہ نہیں او تک کنو کتنے شہر خاموشاں وچ بندے نے اس نو کیا دن شہر کدے لگے اتھو کدے کہیں اڑایا نے او دسو تا چاہ یار لگنے کدے کہیں اڑایا نے لالا کتھے گئے ہوں کدے پاسے مڑا وینا کدے کہیں اڑایا اس واسطے میں دا شہر خاموشاں چودھری ملک سردار جنہ دے ڈیرے آباد ہوندے اج اس سے قبر تے ویران کھارے چھ بڑیاں بڑیاں پگڑیاں بندن آلے بھی اج سرو ننگے تے سران دیاں کھوپریاں دا بھی پتہ کوئی نہیں فکر پیدا کرو فکر اس آخرت دی فکر پیدا کرو خدا دی قسمیں بندہ خالی اے فکر پیدا کر کے تے اس سالے پاسے ٹر پوے نا او گناہ ماں تے لکیر چا پھریندا الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لتسألن پوچھیا ویسی لتسألن یومئذ اس کلا لے جھاڑے کیڑی شہید بارے چ عن النعیم جیڑیاں جیڑیاں میں تن نعمتاں دتیاں او نعمتاں کتھے خرچ کیتیاں نی کیڑے پاسے لائیاں نی انہاں نعمتاں تو فائدہ اٹھایا شکریہ ادا کیتا یا برباد کر کے آ گیا پوچھیا ویسی میرا بھائی اٹھے اور انہاں نعمتاں وچوں علماء نے لکھیا ہے ایک قرآن علی نعمت بھی ہے بھی اس دے بارے چ بھی پوچھیا ویسی اس دے بھی نیڑے لگ گئے ہوں کہ نہیں اے آکسی ہاں ہاں میں نے جس جارے کوئی مر ونجیا پڑا من واسطے اسی گھرنا دے آیا نہیں نہیں میرا بھائی نہیں نہیں اے اللہ پاک بھیجی تونے تے مینڈی رہنمائی واسطے اس کو اپنا راہ پوچھ کیڑے راہ تے ٹر کے ونجنا ہے اللہ دے کول اے فکر پیدا کرنی ہے کیڑی فکر نا تا گھنو چاہ کدیں اونج تنہ رولا پوسی رکھے ساری رات رنی آئی تے وڈے لے مویا ایک بھی نہیں آیا انتلو سی جی
اللہ میرے اندر بھی آخرت دی فکر پیدا فرمائے، اللہ ہر مسلمان دے اندر آخرت دی فکر پیدا فرمائے۔ میرا بھائی، موت برحق کی اٹل حقیقتی کہنیاں بچنا، سارے بجنی، ڈاکٹر بھی ویسن تے ڈاکٹراں دے مریض بھی ویسن، مولوی بھی ویسن تے مولویاں دے مقتدی بھی ویسن، پیر بھی ویسن تے پیراں دے جی آکھو چانا مرید بھی، نبی بھی ویسن تے نبیاں دے امتی بھی ویسن، سارے بنجنا بات اتھے بن کے نکھیڑے تھی سن، بات اتھے بن کے پتہ لگ سی۔ اے بندہ آکھ سی فرشتے ہر شے آکھ یہ کیتا ہی نہیں، اللہ میں کو تو پتہ ہی کو نہیں، میں تو کو نہیں کیتا، اوے فرشتے کوڑ پہ مرین دے نہیں، بات پتہ نہیں کہ تھی سی۔ سبحان اللہ، اس دی عدالت تا انصاف دی عدالت ہے، بات انج نہ اسی بات چلو ان ہنچا کیتا تے ہن ہنچا کیتا نہیں، بات انج ہو سی، بات مینڈی تونڈی زبان تے مور لگ ویسی بند۔ ہن اس نہیں بولنا کہ بول سی الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، یہ ہاتھ بولے سی وتشہد ارجلہم، ان پیر گوائیاں دے سن اللہ دے دربار وچ، پٹ گوائیاں دے سن، اکھاں گوائیاں دے سن، کن گوائیاں دے سن، ہر شے گواہ بن ویسی تیرے میرے خلاف۔ اے بندہ آکسی اور تسی کیوں پہ گوائیاں دین دیو، تساں بھی تا میڈے نال جہنم وچ ونجنا۔ آمت آکسی تساں کنجے بولن لگ پیو، دنیا تہیا بولین دی اور کوئی شے نہیں بولین دی۔ او آکسن انتقن اللہ الذی انتق کل شیء، اج ہاتھ آکسی میں نے اس سے بلوایا جس نے ہر شے نو بولن دی طاقت دیتی آئی۔ میرا بھائی وقت اوکھ بن ویسی، اللہ تعالی ماں بھی عمل دی توفیق عطا فرمائے تے ہر مسلمان عمل دی توفیق عطا فرمائے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی و آلہ وبارک وسلم۔ شیر خان صاحب بیمار ہیں، اب شاید صاحب نے بھائی بیمار ہیں، شیر خان صاحب انہوں نے دعا کرام۔ میرے بھائیو سارے درود شریف پڑھو۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد النبی الامی و آلہ وبارک وسلم۔ اللہم انا نسألک العفو والعافیۃ والمعافاۃ الدائمۃ فی الدین والدنیا والآخرہ۔ یا اللہ میں سمیت اساں ساریاں وچ آخرت دی فکر پیدا فرما دے، یا اللہ مرن دی تیاری کرن دی توفیق عطا فرما دے۔ یا اللہ جو کچھ اساں زندگی چ کیتا اساں اس بھرے مجمع وچ تیرے سامنے اپنی ساری کیتی اتے نادم تے پیشمان، اس کو اسی توبہ کریندیاں مولا ساڈی توبہ قبول منظور فرما۔ یا اللہ ساڈے کیتی ہویا نو معاف کر دے، آئندہ سارے نو حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے طریقے تے سنت دے مطابق چل کے زندگی گزارن دی توفیق عطا فرما۔ یا اللہ یا اللہ یا اللہ، اسڈے جتنے اہل ایمان نال دنیا تو رخصت ہو گئے ساریاں دی بخشش فرما، ساریاں دی مغفرت فرما، ساریاں دے درجات نو بلند فرما۔ یا اللہ جتنے بیمارن، ساڑھے بھائی شاہد صاحب دے بھائی بیمارن، انہاں واسطے دعا کرو اللہ انہاں شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ جڑے جتنے کوئی ہسپتالاں چ بیمارن، گھراں چ بیمارن، جسمانی بیمارن، روحانی بیمارن، اللہ ساریاں نو شفا عطا فرما۔ یا اللہ اس کرونے دی لعنت کولو ساڈے ملک دی حفاظت فرما، دنیا دی حفاظت فرما، خصوصاً مملکت پاکستان دی حفاظت فرما۔ یا اللہ وطن عزیز پاکستان دی حفاظت فرما، اندرونی بیرونی خطرات کو محفوظ فرما۔ یا اللہ اس ملک دے باسیاں نو آپس وچ محبت نصیب فرما، نفرتاں ختم فرما۔ یا اللہ ساڈیاں دعاواں نو قبول و منظور فرما تے اساں ساریاں 5 وقت با جماعت اپنے گھر دی حاضری دی توفیق عطا فرما۔ مرن لگیاں ساڈیاں زباناں تے کلمہ جاری فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین۔